نے اے چھٹن نو کرے گی اللہ مینوں اجازت دے دے میں بے نمازاں نو ہڑپ کر جاواں شرابیاں نو ہڑپ کر جاواں اللہ دے نافرماناں نو ہڑپ کر جاواں اللہ دے نبی فرماندے نے اجے ٹائم نہیں آیا 70,000 کنڈیاں جہنم دے نال لگیاں ہونگیاں ایک ایک کنڈی نال ایک ایک جہنم دا دروگا ہے پھر بھی چھٹن نو کرے گی پھر جناب سنو ذرا دھیان نال اللہ دے نبی فرماندے نے ایک ایک کنڈی نال 70,000 جہنم دا دروگا لگاتا جائے گا پھر بھی چھٹن نو کرے گی میرے نبی فرماندے نے اتنی خوفناک نیچے بیٹھ کے جمعہ سنیں نا جی اتنی خوفناک اتنی خوفناک اتنی خوفناک بیٹھ جائیں بھی بیٹھ جائیں نیچے اتنی خوفناک اتنی خوفناک اتنی خوفناک چیخ مارے گی اللہ جانتا ہے بیٹا بیٹھ جائیں میں کتنی دفعہ کہہ چکا ہوں اتنی خوفناک چیخ مارے گی میرے مصطفیٰ فرماندے نے نبیان دے سردار فرماندے نے کائنات دے سردار نبی فرماندے نے اتنی خوفناک چیخ مارے گی میرے نبی فرماندے نے 18,000 نبیان دا باپ ابراہیم علیہ السلام گوڑیاں دے بل زمین تے گر پین گے اے کون ابراہیم قلنا یا نار کونی بردم و سلام علی ابراہیم کون ابراہیم قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى کون ابراہیم ہے جنہیں اللہ پاک نو کیا مالک میں نو پتر چاہی دا ہے اللہ پاک دا قرآن کہندا ہے سنو ذرا دھیان نال اے میرے خلیل منگیا تو اپنی مرضی نال دینا میں اپنی مرضی دا ہے یا اللہ کس طرح دا دویں گا فرمایا فبشرناہ بغلام حلیم میں پتر اس طرح دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے شیح نہیں کرے گا اینیاں شانہ والا پیغمبر جے چکھا چے گئے تے اللہ واسطے گھر چھڑیا تے اللہ واسطے ہجرت کی تے اللہ واسطے گھر بار چھوڑیا تے اللہ واسطے دیپال پور کے باسیوں آج کتنا مال ہے ہمارے پاس ہمیں آخرت کی فکر نہیں کنی دنیا جمع کر لی ہمیں قبر کے حساب کی فکر نہیں حشر کے حساب کی فکر نہیں اب ایک نہ کتنا بڑا واقعہ پیش کر رہے ہیں ابراہیم نبی گوڑیاں دے بھل زمین تے گر پہن گے آپ فرماندے نہیں زمین تانبے دی ہوئیں گے اللہ دے پال پور دی زمین دا فرش ختم کر دیں گے یہ زمین میں رکھنی نہیں جدے تے میریاں نا فرمانیاں ہوئی ہیں آپ فرماندے نہیں زمین تانبے دی بناتی جائے گی آج چوتھے اسمان تو 900 کروڑ میل دور جناب فنادی سورج گرمی برسا رہے آئے چوتھے اسمان تو گرمی برسا رہے آئے ایک اسمان تو دوسرے اسمان تک جان لی میرے نبی فرماندے نے 500 سال دا پینڈا ہے ذرا سنیا جے تے چوتھے اسمان تے سورج گرمی برسا رہے آئے میرے مصطفیٰ فرماندے نے اس دن 1 میل دی مسافت تے آئے گا کئیاں بندیاں دا انج لگے گا جویں کڑائی چ دانے پھجدے پینے اے جون جولائی دی دھوپ چ میرے کہن تے ہار جیڑ دی دھوپ وچ ایس دپال پور دی سڑک تے جُتی اتار کے پاؤں رکھی نہ لوگ پیر نہ لگ جائے گے یا ماس اتر جائے گا لوگ کھینچ لے گے تیرا ماس بتلا بتلا اے تے جون جولائی دی دھوپ تے ڈگری سینٹی گریڈ کتنا ہے 46 47 48 49 50 میں نے تو 50 نہیں دیکھی 50 میں اپنی زندگی میں نے 48 تک درجہ حرارت دیکھا ہے نا اور سندھ چلے جائیں تو اس سے بھی اوپر میں نے مکہ میں دیکھا 60 ڈگری سینٹی گریڈ جب میں مکہ میں تھا مدینہ میں تھا وہاں میں نے 60 ڈگری سینٹی گریڈ پہ گرمی دیکھی میں پوچھنا چاہتا ہوں اتنے بیٹھے ہیں یہ عربوں کی گرمی ہے یہ پاکستان کی گرمی ہے ایتھے ویڈا سن نہ دی ہسپتال نہیں پٹھے تے میرے کہنتے جائیں 1700 ڈگری سینٹی گریڈ تے گرمی پوے پٹھے دی اٹھ پگل کے کولا بن جاندی ہے کھنگر بن جاندی وجود چھوڑ جاندی ہے اور کبھی میرے کہنے پہ شیشہ فیکٹری پہ جانا جہاں گلاس فیکٹری ہو وہاں جانا 6000 ڈگری سینٹی گریڈ تے او دا بوائلر چیک کرنا 6000 ڈگری سینٹی گریڈ تے گرمی پوے ریت پگل کے شیشہ بن جاندی ہے یہ 6000 ڈگری سینٹی گریڈ اگر گرمی پڑے تو ریت پگل کے شیشہ بن جاندی ہے میرے مصطفیٰ فرماندے میں 1 میل دی مسافت سورج گرمی برسا رہا آئے گا ذرا سوچونا اتنے
بیٹھے جے ایمان والے بیٹھے جے میرے مصطفیٰ فرماندے نے عورتاں دے جسم تے لباس نہیں ہوئے گا مرداں دے جسم تے لباس نہیں ہوئے گا اور حضور نے اس لیے فرمایا سی کہ قرب قیامت عورتاں دے جسم تے لباس نہیں ہون گے مرداں دے جسم تے لباس نہیں ہون گے برہنہ عورتاں ہون گیاں صحابہ کہندے نے یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تاڑے قدمہ تو ماں باپ قربان سونیا واقعی عورتاں برہنہ پھرن گیاں مرد برہنہ پھرن گے میرے نبی فرماندے نے نہیں انہاں لباس پہنے ہون گے مگر انہاں دے لباس اس طرح دے ہون گے کہ جسم دے اعضاء نظر آندے ہون گے بتلاؤ بتلاؤ یہ ٹک ٹاک پہ جتنی لڑکیاں دیکھتے ہو ان کے لباس اسلامی ہیں یہ جتنی لڑکیاں مہندی میں کھڑی کرتے ہو کیا ان کا لباس اسلامی ہے یہ جتنی لڑکیاں بازار میں شاپنگ کرنے آتی ہیں اور یہ دکاندار کے سامنے کھڑی ہوتی ان کے گھر دیکھو کیا یہ اسلامی ہیں ان کے گلمے کی بیک سائڈ پہ جو زپیں لگی ہیں اور اتنے کھلے گلمے کیا یہ اسلامی ہے بتلاؤ تیرے نبی کا فرمان کل بھی سچا تھا آج بھی سچا ہے قیامت تک سچا ہے میرے مصطفیٰ دی پشین گوئی سی قرب قیامت لوگ برہنہ پھرن گے آج کتنے لڑکے ہیں ان کے ٹراؤزر دیکھو ان کا لباس دیکھو یہ مسجد میں آتے ہیں ان کے جسم کے اعضاء نظر آتے ہیں یہ رکوع میں جاتے ہیں ان کے جسم کے اعضاء الگ الگ نظر آتے ہیں ان کا قصور نہیں یہ محمد عربی کا فرمان سچا ثابت ہو رہا ہے دنیا والوں تمہیں اللہ نے آنکھیں دی قرآن کہتا فلا یتدبرون القرآن اما لا قلوب اقفالها کیا تسی قرآن تے غور نہیں کر دے کیا تڑے دلوں تے تالے لگ چکے نے بتلاؤ بتلاؤ یہ دیکھتی آنکھوں سنتے کانوں یہ تمہارے کان کیوں بند ہیں قرآن کے لیے بند ہیں یہ تمہاری آنکھیں کیوں بند ہیں صرف اسلام کے لیے بند ہے دکان تمہیں نظر آتی ہے بازار تمہیں نظر آتا ہے پارک تمہیں نظر آتی ہے نفع تمہیں نظر آتا ہے نقصان تمہیں نظر آتا ہے اپنا کاروبار بڑھتا تمہیں نظر آتا ہے کام ہوتا تمہیں نظر آتا ہے نہیں نظر آتا تو قرآن نظر نہیں آتا نہیں نظر آتا تو حدیث رسول نظر نہیں آتے نہیں نظر آتے میرے مصطفیٰ دا فرمان نظر نہیں آندا میرے نبی فرماندے نے قیامت دیاں ہون نہ کیاں میرے نبی فرماندے نے پیراں چ جُتی نہیں ہوئے گے سر تے سایہ نہیں ہوئے گا صحیح البخاری حضرت امام بخاری 194 ہجری سے پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے 63 سال عمر پائی امام بخاری نے 6 لاکھ حدیث رسول حفظ کی تھی 7297 حدیثاں صحیح بخاری چ نقل کی تھیاں وہ امام بخاری جنہاں نو 13 14 15 16 17 سال دی عمر چ 70,000 حدیث رسول زبانی یاد راوی کا مسکن بھی یاد مدفن بھی یاد میں پوچھنا چاہتا ہوں جتنے بیٹھے ہیں وہ امام بخاری صحیح بخاری چ لکھ دینے سبات یذلہم اللہ فی ظلہ ویوم لا ظل الا ظلہ قیامت دے دن سایہ نہیں ہوئے گا ایکو سایہ ہوئے گا انہوں ملے گا جنہیں عرش والے نو ملایا ہوئے گا میں سنا دی امام عادل ایماندار حکمران عادل حکمران اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا میں سوال کرنا چاہنا جتنے بیٹھے جے ایماندار جج اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا ایماندار قاضی عرش دے سائے تھلے ہوئے گا آج میں پوچھنا چاہتا ہوں ذرا لفظ سنے جتنے بیٹھے ہیں نوجوان جی سوچو قیامت دے دن سایہ نہیں ہوئے گا میرے نبی فرماندے نے کئیاں بندیاں دا انج لگے گا جویں جسم تے نو جی سن لو کڑائی تے دانے پوندے نے کدی دانے پونن والی اماں کول بیٹھی پھلے مکی دے باہر ڈگن اتے چھانا کر دیندی لوہے دا کتے پھلے باہر نہ آ جاون میرے نبی واز کر کے کر گئے سجدہ شاہ صدیقہ عابدہ داہدہ طیبہ تارا امہات المومنین تیری میری امی جان روئی جا رہیاں نے میرے نبی فرماندے نے میری عیش میری بریرہ کیوں رو رہی ہے مومنان دی ماں کیوں رو رہی ہے آندھی ہے یا سیدی یا رسول اللہ حبیبی یا رسول اللہ اے میرے سونیا محبوبہ تسی ہونی فرما رہے سو قیامت دا دین ہوئے گا عورتاں دے جسم دے لباس نہیں ہوئے گا مرداں دے جسم دے لباس نہیں ہوئے گا تے مینوں فکر پہ گئی ہے قیامت نوں ساڈا کی بنے گا میں سوال کرنا چاہنا اپنی بیٹیوں سے جو میری بہنیں جمعہ پڑھنا ہی ہے یہ ایل سی ڈیاں لگا کر یہ ٹی وی لاؤنج بنا کر اپنی بیٹیوں کو ساتھ بٹھا کر ٹی وی دکھانے والوں ٹی وی دیکھنے والوں یہ ٹی وی پہ لڑکیوں کا مارننگ شو دیکھنے والوں بتلاؤ بتلاؤ یہ قوم کو بیٹیوں کے ڈانس
दिखा रहे हो, ये कौम को बेटियों के बेहुदा लिबास दिखा रहे हो। बच्चा पढ़ने से नहीं सीखता, बच्चा सुनने से नहीं सीखता, बच्चा देखने से सीखता है। तुमने आज अपनी कौम को क्या दिखाया है? बच्चा देखने से सीखता है। तुमने क्या दिखाया है? अपना लिबास कैसा दिखाया है, अपना जूता कैसा दिखाया है, अपना बोलना कैसा दिखाया है, अपना बैठना कैसा दिखाया है। अगर आज का जुमा तुमने अपने मेमोरी कार्ड में फीड कर लिया, अपनी हार्ड डिस्क में फीड कर लिया, अपने अंदर वायरस ना आने दिया शैतान वाला, तो ये जुमा तुम्हें इंशाल्लाह अल्लाह के करीब ले जाएगा, दीन के करीब ले जाएगा। मैं सोचने ते मजबूर कर जावांगा इस जुमे अंदर तुसी किधर जा रहे जे। हम कौन हैं, क्या हैं, बखुदा याद नहीं, अपने असलाफ के कोई अदा याद नहीं। घर याद है तो काफर के तराने हैं याद नहीं, याद तो मस्जिद की सदा याद नहीं। बिनते हव्वा को नचाते हैं सरे महफिल, कितने संगदिल हैं कि रस्में हया याद नहीं। मुझको तो यूं लगता है मुसलमानों तुमको सब कुछ तो याद है पर खुदा याद नहीं। आज कितने बैठे, मेरी अम्मी जान आबिदा जाहिदा रोई जा रही ने, सईदा आयशा को नबी रोई जा रही हैं। मेरे नबी फरमांदे ने आयशा क्यों रो रही जे? सुनिया जे लफज, सोनिया साडा की बनेगा? वेख मेरे नबी दा घर की है, मां बैना बैते मां मिंबारी रोजा तुम मेरे रियाज़ुल जन्ना। मेरे नबी दा घर जन्नत दा टुकड़ा है। बतलाओ जन्नत में बैठकर अम्मा फिक्र जन्नत की कर रही है, जन्नत में बैठकर फिक्र आखिरत की कर रही है। तेरा मेरा घर तो जन्नत का टुकड़ा नहीं, तेरा मेरा मोहल्ला तो जन्नत का टुकड़ा नहीं, तेरा मेरा शहर तो जन्नत का टुकड़ा नहीं, तेरा मेरा मुल्क तो जन्नत का टुकड़ा नहीं। बतला इतने बैठे जे, तेरी मेरी अम्मी जान जन्नत से बैठ के एक कौन है? मां मरियम ते इल्जाम लगे। सुन लो, मां मरियम ते इल्जाम लगे, बच्चा बोलता है। जनाबे यूसुफ सदीक ते इल्जाम लगे, उन्हां दी सफाई च बच्चा बोलता है। मगर जदों तेरी मेरी मां आयशा सदीका ते इल्जाम लगे, फिर बच्चा नहीं बोलता, सूरत नूर च रब सच्चा बोलता है। जिनकी पाक दामनी की गवाही कुरान दे, जिसको अल्लाह कहे सदीक भी पाक था, उसकी बेटी भी पाक है। जिसको अल्लाह कह दे सदीक का कायनात है। जिसको जबरील के जरिए अल्लाह ख्वाब में अपने मुस्तफा को दिखाए ये तुम्हारी होने वाली बीवी है। जिसका इंतखाब रब्बे जुल जलाल कर दे, उसको फिक्र आखिरत की है। बतला तेरे पास ऐसा मकाम है? इतनी शानों वाली मां और उसको फिक्र आखिरत की पड़ी। जिन्होंने फिक्र है ना हजरत याह्या अलैहिस्सलाम, हजरत ज़करिया अलैहिस्सलाम दी बुढ़े वारे दी कमाई है। 30 साल दी उम्र है। ज़करिया अलैहिस्सलाम ने मांग के लिया है, रब्बे हबली मिन स्वालिहीन, रब्बे ला तज़रनी फर्दम व अंत खैरुल वारिसीन। हजरत ज़करिया अलैहिस्सलाम आहिस्ता आहिस्ता मंगन दे ने। क्यों लोग ये ना आखन बाबे नूं बुढ़े वारे औलाद दी पई है, 120 साल दी उम्र है, साडे मुंडियां नूं ते बीमारी है ना। इधरों यार दा विआह आया, उधरों पुछन लग पैंदे ने की बनिया है। बंदा छितर ला के दस रखे, बकवास करता है, किसी की आली जिंदगी में दखल देता है। ये है नबी का घराना, ना बीवी दुनिया में ना उम्मीद, ना खामद ना उम्मीद। यहाँ तलाके दे देते हैं, एदे कर औलाद नहीं होनी, दूजी शादी कर लेना है। दूजी शादी करना गुनाह नहीं, मगर जिस औरत के पास औलाद नहीं उसकी इज्जत नफ्स मजरू करना इस वजह से कि इसके पास औलाद नहीं, ये डायरेक्ट अल्लाह को चैलेंज है। क्योंकि कुरान कहता है, दा कुरान अंदा व यखलुकु मा यशाउ यहाबु लिमन यशाउ इनासम व यहाबु लिमन यशाउ ज़कुर औ नज़व्विजुहुम ज़ुकरान व इनासा व यजअलु मन यशाकी
اللہ پاک دا قرآن کہندا ہے ذرا سنیا جے تے آن نال اینے بیٹھے جے اللہ آندا جنوں چاواں بیٹیاں دیواں جنوں چاواں بیٹے دیواں جنوں چاواں رلوی بارش پاواں جنوں چاواں کچھ نہ دیواں بڈھا باپ شعیب تے پت کوئی نہ بے اولاد دے بارے کدی نہ گمان کریا کر ایدی جائیداد میں ساواں گا اے جملہ کدی نہ کیا کر تو کدے لی کمانا ہے تیرا کنے کھانا ہے اے ڈائریکٹ اللہ پاک نو گل جاندی ہو اے تے رب دیاں مرضیاں نے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ انج بکریاں ٹھلیاں نے تے جناب نبی اللہ دا رون لا پیا حضرت شعیب علیہ السلام دیاں اکھاں ڈول پیاں جوان بیٹیاں سنو میرے بزرگو انہاں بیٹیاں نال پیار کریا کر تیاں نو سینے نہ لایا کر انہاں دے متھے چومیا کر عیداں دین جایا کر گل صابن دی نہیں گل شیمپو دی نہیں گل گھیو دی نہیں گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں اے تے باولپوروں لب جاندیاں ملتان چو لب جاندیاں شیخو پورے چو لب جاندیاں کاڑے چو لب جاندیاں دیپال پور دی منڈی چو لب جاندیاں حجرے دی منڈی چو لب جاندیاں قصور دی منڈی چو لب جاندیاں لاہور دی منڈی اکبری چو لب جاندیاں سیویاں لب جاندیاں شیمپو لب جاندا پھیونیاں لب جاندیاں پر انہاں منڈیاں چو پھیونیاں لے کے آن والا بابل نہیں لبدا انہاں منڈیاں چو پھیونیاں لے کے عید لے کے آن والا ویر نہیں لبدا نا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سور رہن پکھی روندے ویک شریک وی بوئے تو لیندے بن ماواں دے کاوی ٹکڑے کھو لیندے روندے ویک شریک وی بوئے تو لیندے بن ماواں دے کاوی ٹکڑے کھو لیندے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے پوندی بھکھیا رہ کے لوک پتر جاندی ودی کٹی جے مل جاوے تے کھاندی بادشاہ وال لاڈ آپ لڈاندی ٹھنڈے سالن لوک کھانے پہ جاندے جد ماپے خبری ڈیرے لا لیندے تتے سالن پر کرن والا کوئی لبدا نہیں ماما کو کوئی پت دے نخری چک ندی نے ناچو ہنجو بن کے وگدی جتنیاں کھروڑیاں نے ندی نے ناچو ہنجو بن کے وگدی ماپے آواز دنیا سنی لگدی روندے ویک شریف میرے کہنتے جمعے تو بعد چاچی تائی ماسی پھپھی او دی فریج کھولی تے جا کے مرضی نال فروٹ پھڑی چاچی تائی ماسی پھپھی بول پہ گی پترو تے بیتے نو منڈے ہوندا فروٹ دینی ہے لا ماں دی فریج نو ہاتھ ہینڈل توڑ دے کولے سٹ دے ماں کچھ نہیں کہندی روندے ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کاوی ٹکڑے کھو لیندے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں
اتلے منا تے ہر کوئی پتر کھلے دے پتر تینو ماپیاں تو بنا گھر سونے لگ دے نہیں پر ماپیاں نو تیرے بنا نہ کوٹھی سونی لگ دی نہ گھر سونا لگ دا حضرت زکریا علیہ السلام کو او دولت ہے جیڑی کسے انسان کو نہیں نبیاں کو بڑی اچھی دولت نبوت والی ہوندی اور نبوت والی دولت حاصل کر کے بھی نبی نو پوکھے تے کی کہنے نے رب حبلی من الصالحین اولاد دی پوکھتے پر ساری عمر رہندی ہیں ہنو میرے بچوں ماں کا کمرہ خوبصورت بنانا باپ کا کمرہ خوبصورت بنانا بیوی کا کمرہ بعد میں خوبصورت بنانا کیوں یہ کوٹھی ماں باپ کو تیرے بغیر پیاری نہیں لگتی تھی آج تجھے ماں باپ کے بنا سارا گھر پیارا لگتا ہے نا حضرت زکریا علیہ السلام ہولی ہولی اللہ نو کہہ رہے ہیں مالک مینوں پتر چاہیے اللہ نے کیا ہولی مانگنا ہے مالکہ لوکی کہنے کے بڑھے بارے نبی نو لاد دی پئی ہے اللہ نے کیا پریشان نہ ہو بے نیاز نے فرمایا جبریل چوک چلان کر دے اسا نبی نو پتر بھی دینا تے گج وج کے دینا ہے جاؤ چوک چلان کرو کی کرنا ہے سنو قرآن کہندا سیدم و رسولم و نبیم من الصالحین اساں نبی زکریا نو پتر دینا ہے سردار دینا ہے گناہاں تو بچن والا دینا ہے اور نال نام ہی یحییٰ آپ ہی رکھ دینا ہے نام ہی اللہ نے یحییٰ رکھیا حضرت یحییٰ علیہ السلام جدو ملے نا بڑھا باپ شعیب تے پت کوئی نام نہیں تیاں ہی بکریاں آخری لفظاں تے اکتفا کرانگا بڑھا باپ شعیب تے پت کوئی نام پہیاں تیاں ہی بکریاں چار دیاں ہلا شعیب دا نہیں سے دل کردہ چکھاں لذت اے سب ہار دیاں انہوں کون پوچھے تو کی کردہ ایتھے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دیاں گندیاں نہیں ہانا سنگیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترس دائے تو بیٹیاں بیٹیاں چاہ دے نہیں اللہ کہ میرا یار محمد علی صاحب مولانا نو نیک دے سالیا پتر دیویں تیرے اگے مشکل کوئی نہیں تیرے اگے کمیاں کوئی نہیں تیرے دربار چو منگیاں ہی جڑا دے کے مینا نہیں ماردا اللہ دے کے مینا ایتھے پرا کو لے کے پتر پال لیے نا جدو لڑ دینے اندر ساڑا منڈا پھڑا بہن کو لے کے پالو جدو لڑن گے آکھن گے ساڑا منڈا پھڑا تے جے منڈا رہ بھی پوے نا تے شریک انہوں دسن گے وہ تیرا یہ اصل پیو نہیں تیری یہ ماں اصل نہیں کلمہ پڑھ کے دسو کہندے نے کہ نہیں کہندے اے دنیا دی زبان جڑی نا اے وٹ بھی دو تے چپ نہیں رہندی جی نہیں ملک دی بند زبان ہوندی نہ وجن دریاواں نو بن نہیں رہے پتر توجہ میرے والو بچے نہ بھی دریاواں نو بند نہیں پیندے لوکاں دی زبان نہیں کو بند کر توجہ رکھو میرے دریاواں نو کوئی بند نہیں ماردا چلے ہو اگر کسی اولاد لے کے پال لی ہے تو دا پردہ رہن دو سگو انہوں کہن گے سگو کہن گے اچھا اپنے جمیاں نو جنہ مرضی کٹی جان گے لے کے بچہ پالیا ہوئے نا تو انہوں کو ہاتھ بھی لائے اپنا ہوندہ تے نام ماردہ تے تسی روز کستوری کھوان دے جی انہوں نے بھی اپنے جمیاں تو روز گالاں کٹ دے تھپڑ مار دے کروں کٹ دیں دے صرف ساڑی قوم ہے نا خود چینج ہونا نہیں چاہتی کسی کو چینج ہونا دیکھنا چاہتی کہ یہ ٹھیک ہو جائے آپ نہیں ٹھیک ہو اے سنیا جے لفظ جے بیٹھے نا اللہ دے نبی شعیب تے بیٹیاں آئیاں نا تے نبی اللہ نے جے کپڑا پھڑیا ہے تے آنسو رون لگ پے تے جوان بیٹیاں آن کے کہندیاں نے وے بابل کیوں رویا ہے انج کپڑے دا پلو پڑیا اپنے بابے دی ہنجو صاف کرن لگیاں نے آندھی وے پترو کی پوچھیا جے ابا جی کیوں روئے جے کہندے پترو جان دی کر نہیں ابا جی دسو کہندے پترو اکھاں جواب دے گئیں پتروں جو کوئی نہیں بکریاں چارن والا پتروں جو کوئی نہیں تیاں جو جوان نے قسمیں جدیاں تیاں جوان نہ ماں نو رات نیند آندی نہ باپ نو رات نیند آندی ہے
पुत्रो तुहाडी फिक्रां च ते मापियां दीयां नींदां मुक जांदियां ने, तुहाडीआं फिक्रां च ते मापे रातां दे सोने मुका देंदे ने। अज तुसीं मापियां दी जरा फिक्र नहीं ना करदे। आंदियां वे बाबा ए रोन दी केड़ी लोड़ है, जे पुत नहीं ते की होया, असी पुत बन के विखा देवांगियां। इंज कपड़े दा पल्लू पकड़िया हिंजू साफ कीते ना। आंदियां बाबा रोन दी केड़ी लोड़ है, इत्थे बाप नबी है, हिंजू साफ करते, तू आना पुत्रो गूठे लवा लो। मेरे नबी फरमांदे ने कुर्बे क़यामत लोग अपने दा हक जायज समझ के खाणगे, कुर्बे क़यामत लोग की हराम हक समझ के खाणगे। अज जज साहबान नूं पुछ लो अदालतां च किन्ने केस, मैं सादका बार से खिताब किया, जड़ांवाला बार से खिताब किया, मैंने इस्लामाबाद बार से खिताब किया, जहां जहां जज साहबान से मैंने खिताब किया मुझे यही मिला कि यहाँ बेटी खड़ी होती, यहाँ बाप खड़ा होता है, मैंने हिस्सा लेना, मैंने हिस्सा नहीं देना। आज का बाप कुर्बे क़यामत मेरे नबी ने फरमाया सी कि लोकी किसी दा हक अपना हक समझ के खाणगे। अज देख लो ना पराया हक अपना समझ के खा रहे कि नहीं। जुमे दा निचोड़ सुन लो, कितने भाई बैठे हैं, भैन हिस्सा ले जे कहते तेरा मेरा मरण जुण मुकाओ, बेटी हिस्सा ले जे मापियां दे तेरा साडा मरण जुण मुकाओ। हदीस रसूल दे ना जी मेरे नबी दे मुस्ताक बन गए। आप फरमांदे ने लोकी कुर्बे क़यामत पराया हक अपना समझ के खाणगे। अज किन्ने लोग ने बगाना हक खा के खुश होंदे ने, बगाना हक खा के कहंदे ने असी बड़े नेक, बगाना हक खा के कहते हैं कि हमें जन्नत मिलेगी। बगाना हक खा के जरा शर्मिंदगी नहीं, बोलो है शर्मिंदगी? ये भाई बैठे हुए जुमे में कितने हैं जो बहनों का हक देते हैं? ये बाप बैठे हुए जुमे में कितने हैं जिन्होंने अपने, मैं यहाँ फतवा देता हूँ आपको, एक माचिस की डब्बी भी बाप अपनी मर्जी से पकड़ कर किसी को नहीं दे सकता, क्योंकि औलाद उसकी सारी एक जैसी है। अगर वो डब्बी में 80 तीले हैं ना, 80 90 100 बोलो एनियां होंदियां ने, 50 ला लो, 40 ला लो, 60 ला लो। बंदा कवे ना माचिस तेनू दिती, क़यामत नूं जन्नम जान दा सबब माचिस भी बन सकती है कि तू अपनी औलाद च तकसीम क्यों नहीं कीती सी। असी जिन्हों मर्जी जो मर्जी दिती है उन्हें, अहिया ने मेरी कमाई जिन्हों मर्जी दवा चलिया। औलाद नूं हक तू नहीं दिता, मुहम्मद मुस्तफा ने दिता है। जिदा कलमा पढ़िया उहदा पाबंद बन। कुरान की आयत है इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन, अल्लाह कहता मेरी हदूद को क्रॉस करने वाला मुझे अच्छा लगता। जो भी वायलेशन करेगा, रियासत की वायलेशन करो तुम्हें चिलान होता है। बोलो महकमा फूड आ जाता है कि तुमने ये खुराक में वायलेशन की, सड़क पे वायलेशन करो वार्डन आ जाते हैं, तुमने ये ना भी ट्रैफिक सिग्नल की वायलेशन की, तुमने बेल्ट नहीं डाला, तुमने इशारे पे रुका नहीं, चलान होता है। अल्लाह भी कहता इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन, अल्लाह ने कहा कि मेरी हदूद को तोड़ने वाला मुझे अच्छा। हुन अल्लाह ने कानून बनाया। आज किन्ने बैठे। आखिरी बात सुना के इजाजत चाहूँगा, गर्मी बहुत ज़्यादा है और मैं देख रहा हूँ इतना इज्तिमा है, आपको इंतज़ाम ही खुली जगह पे करना चाहिए था, मगर आपका आना अल्लाह मुबारक करे। कितने बैठे ने अल्लाह जानदा, लफ्ज़ सुनने वाले। आ वेखना शुएब नबी दियां बेटियां ने ते काम कीता है ते बाप नूं आंदे ने अब्बा जी तुसीं इत्थे बैठो ते असीं काम करांगियां। सुनिया जे ते आना गुजरांवाले दा एक बाबा फौत हो गया, इहदे जनाजे नाल बड़े बड़े लोग शामिल ने। एक बाबा खड़ा हो गया कहंदा लोगों मैं 12 लाख रुपया लेना है, मैं जनाजा नहीं पढ़न देना। इहदे बेटे भी चुप, इहदे भरा भी चुप नहीं। हुण 12 लाख रुपया कौन देवे? 12 लाख दा मसला है, नशहरा विरकां दा वाकया है, गुजरांवाले दी तहसील है। कहंदा मैं 12 लाख रुपया लेना है, इहदे पुत्र भी चुप, इहदे भरा भी चुप ने। एक बाबा खड़ा हो गया आंदा लोगों मैं 12 लाख रुपया लेना है। हुण कोई नहीं बोलदा ना। इहदी बेटी नूं पता लगा, दौड़ी दौड़ी आई जनाज़गाह च, आंदी वे मेरे बाबल दिया बेलिया कर्जा मैं उतार दांगी, मेरे बाबल दी मैयत ना रोकना। कहंदा
نہیں مینوں ابھی چاہیدا ہے۔ انہیں کناں دیاں ڈنڈیاں اتار دتیاں، ہتھاں دے کڑے اتار دیتے، انہیں ہتھاں دے کڑے اتار دیتے، انہیں کناں دیاں جناب مرکیاں اتار دتیاں، مندریاں رنگ اتار دیتے، تے آن کے اچھی اچھی رون لاپے، آندی لے وے میرے بابل دیا بیلیا، ابھی تے میں اتنے جوگی ہیں، قرضہ میں اتار دانگی، میں تو بابے دی منجی دیکھی نہ جائے۔ بابا اچھی اچھی رون لاپے آؤ، کہندا لوگوں میں 12 لاکھ لینا نہیں، میں 12 لاکھ دینا ہے۔ اے دی مان سی میرے کل، آندہ سی میں مراں میرے وارسانوں دیویں، جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے، اے دے پتران آکھنا سی میں وارس ہیں، پراواں آکھنا سی اسی وارس ہیں، پر میں ویکھنا سی مویاں دا کون وارس بندا ہے۔ آدھا اج پتہ لگا ہے تیاں کر ماپے دے رحمتاں ہوندیاں، ماپیاں نو دکھے آوے بک بک نے روندیاں، ماپیاں دا دکھ سن رات نہیں سوندیاں، توے تے روٹی ہووے روٹی پل جاندیاں، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو، اے جتنیاں اکھاں رو رہیاں نے، میں چاہنا درد بیٹھ جائے، کوئی کسے دا حق نہ کہے، رشتیاں دی پہچان ہو جائے، ہر ایک نو ایک دوسرے دا حق دی پہچان ہو جائے۔ یہ جمعہ میں جتنی آنکھیں اشک بار ہیں، یہ میری نجات کا ذریعہ ہے، یہ ایمان تازہ ہوا آپ کا، آپ کی آنکھیں پر سٹی، دل پہ جا کے سٹ لگی ہے، جدو دل دی دنیا بدل دی اکھ گلی ہو جاندی ہے، رون تے سون تے قبضہ اللہ دا ہے۔ سورت نجم چلا کہندا ہے ہساندا بھی میں رواندا بھی میں ہوں، اے اللہ پاک دے قبضے نے۔ اج کفیت کیسی ہے مسجد چ، لوگاں نو گرمی دا پتہ نہیں، ہر بندے دے سر تے پرندے بیٹھے، میں دیکھ رہا اپنے مالک وال سب دا دھیان، یہ کتنی پیاری بیٹیاں ہوتی ہیں، اللہ کی قسم ہے۔ نال دا کمرہ 9 انچ دی دیوار ہے، کئیاں کمریاں دی 4 انچ دی دیوار ہے، تے پتر نہیں پوچھدا باپ نو اج رات ابا جی نیند کیوں نہیں آئی۔ 200 کلومیٹر ہے کراچی، 200 کلومیٹر سندھ، 200 کلومیٹر سکھر، 200 کلومیٹر حیدرآباد، 200 کلومیٹر دے اتے شہر نے، کوئی بیرا 200 کلومیٹر، کوئی 50 کلومیٹر، کوئی 70 کلومیٹر، دیپال پور تو کاڑا 25 کلومیٹر۔ سویرے فون کر دیئے ابو راتی مینوں نیند نہیں آئی، میں پوچھا میرا بابا خیر نہ ہے کہ نہیں، 30 کلومیٹر تو فون کر دیئے، یہ فیصل آباد سے فون کرتی ہیں، یہ لاہور قصور سے فون کرتی ہیں۔ آج یہ آنکھیں کیوں نم ہو چکی، یہ ماں باپ جانتے ہیں بیٹیاں واقعی دل سے پیار کرتی ہیں۔ آج کتنے بیٹھے ہیں جن کو اپنی بیٹیوں، یہ کشمیر کی باتیں کرتے ہو، یہ فلسطین کی بات کرتے، شیم فار یو، میں افسوس کرتا ہوں تم کشمیر کا حق مانگنے کی بات پاکستان میں کرتے، فلسطین کا حق مانگنے کی بات پاکستان میں کرتے، کس منہ سے کرتے ہو؟ فلسطین کی زمین لینے کی، کشمیر کی زمین لینے کی، تم اپنی بیٹی کو 2 کنال نہیں دے سکتے، وہ مودی تمہیں کشمیر اتنا بڑا کیسے دے دے؟ وہ فلسطین جس کو بنا لڑے حضرت عمر نے فتح کر لیا، کیوں فتح کیا تھا عمر نے؟ کس وجہ سے بنا لڑے؟ انہوں نے چابیاں دی تھی، عمر اپنے غلام کو بھی حق دیتا تھا کہ سواری پہ بیٹھنے کی باری تیری ہے، عزت جاتی تو جائے، پروٹوکول جاتا تو جائے، میرا ڈسپلن جاتا تو جائے، دنیا کا قانون جاتا تو جائے کہ مالک سواری پہ ہوتا ہے، غلام پیدل ہوتا ہے، مگر عمر کہتا ہے یہ مجھے پروٹوکول کی کوئی ضرورت نہیں ہے، آج تیرا حق ہے سواری پہ بیٹھنے کا، اگر تم ادھر نہ بیٹھے تو مجھے بھی کسی نے حق دینا۔ الحمدللہ رب العالمین۔ یہ آج کا خطبہ آپ کو علامہ ناصر مدنی آفیشیل چینل یوٹیوب پہ ملے گا، مولانا ناصر مدنی چینل پہ آپ کو فل بیان ملیں گے، علامہ ناصر مدنی ولاگ پہ آپ کو میرے مختلف دورے ملیں گے، اور علامہ ناصر مدنی شارٹ کلپس پہ آپ کو میرے مختلف کلپ ملیں گے۔ یہ چینل ہے میرے، آپ اس کو دیکھتے رہیں، سبسکرائب کرتے رہیں۔ اللہ اس مسجد کو آباد فرمائے۔ بیٹھ جائیں، سبھی بیٹھ جائیں نیچے، میرے کہنے